علیکم استاد۔ وعلیکم السلام۔ آ گئے، ایڈا لیٹ آیا پتر، بہو۔ آ گئے استاد جی۔ بہوں لیٹ آیا توں، کیہیاں پڑھائیاں کرنیاں دس، انج تے توں پڑھ لیا، دوپہر چڑھی کھلی تے توں قاعدہ چا کے آ گیا۔ بس استاد جی، لیٹ ہو گئی آہی جی۔ چلو، چلو، کڈھ، کڈھ، قاعدہ کڈھ، میں اک دے کم جاونا، جلدی مکا، سبق مکا اج۔ پہلا دن تیرا، پڑھیں سہی۔ قاعدہ تے انج چھکدا کھلا جویں کوئی بلا چھکدا کھلا، کس شے چ پھسی کھلی اے۔ بس استاد جی، اج جیہڑا نا کم بڑا کیتا، تھکیا پیا جی۔ اچھا۔ پہلوں کر لئیے او دوجا انگلش والا۔ یا نا، انگلش والا کر لئیے نا۔ انگلش والا کر لو استاد جی، اج جدید دور ہے جی۔ چلو۔ چل پتر، اے نال ایپل۔ اے چوسنی دا منہ چ کڈھ، پڑھسیں کہ چوسنی منہ چ پائی ہوئی اے۔ اے استاد جی، دودھ دی تروٹ ہے جی، اے عادت پک گئی ہے جی وچ دودھ پیون دی جی۔ اے تروٹاں نہ مکیاں اس ملک دیاں۔ اے نال ایپل۔ اے نال ایپل۔ ایپل، سیب۔ ایپل نہیں، ایپل۔ اے نال ایپل۔ او استاد جی، ایپل۔ او نا انگریزی دا رگڑا کڈھ، ایپل۔ اے نال ایپل، سیب، استاد جی، آ سیب آئے، سیب استاد جی۔ چنگا پڑھ یار، اینوں چھڈ تے، نہیں چڑھدا پیا زبان تے۔ BOAT، boat. Boat معنی کشتی۔ BOT، but, استاد جی، بٹ۔ او بٹ نہیں، بوٹ۔ BOAT، boat. BOA، but, استاد جی، بٹ معنی کشتی۔ او ہاں، استاد جی، کشتی۔ او BOAT، boat, boat معنی کشتی، بوٹ، BOAT، boat. BOT، but. But. But ہی نہیں تینوں پڑھنا آندا پیا۔ HEN، ہین۔ اے کی شے؟ HEN، ہن، ککڑ ہن، استاد جی، ہن۔ اوئے، ہن ککڑ نہیں ہے۔ آ، استاد جی، ککڑ ہن۔ اوئے، تے ککڑ توں مینوں پڑھاون آیا ہے کہ توں میرے کول پڑھن آیا ہے؟ HEN، ہین، میرے لفظ ہی وگاڑی جانا ہے۔ HEN، ہے، ہن، ہن، استاد جی، ہن، ککڑ۔ اوئے واسطہ ہن، استاد جی، ہن۔ ایہو جہے شاگرد آئے تے قابلیت وا جھڑ گیا۔ اوئے، HEN، ہین۔ چوسنی کڈھ منہ چوں، HEN، ہین۔ HEN، ہن۔ استاد جی، ہن، ہن معنی ککڑ، استاد جی، ککڑ۔ صبح صبح سر دی پیڑ بن گیا۔ انگریزی چھڈ، تینوں انگریزی نہیں آندی، توں اردو دا پڑھ۔ اجے انگریزی دے قابل نہیں ہویا توں۔ ایتھوں پڑھ ہن، اردو دا پڑھ لے۔ انگریزی والے اردو پڑھ لئی نا، مڑ تے سمجھ تے دماغ بھیجے کچھ باہون لگ گئی، مڑ پڑھیساں اگاں۔ جس ویلے اردو پڑھ لئی تاں بھیجے دماغ باہ گئی تاں مڑ سمجھائیساں۔ ہاں، مڑ سمجھائیساں تینوں انگریزی۔ الف انار۔ اے انار۔ الف انار۔ اے انار۔ اے انار۔ الف انار۔ انار۔ الف انار۔ استاد جی، انار کھٹے، بٹیٹ۔ توں انہاں نوں کی آکھنا کھٹیاں نوں؟ استاد جی، کھٹے انار۔ توں پڑھ الف انار۔ انار نہیں لینے استاد جی، کھٹے۔ او یار، ہور کی پڑھوں یار؟ انار نہیں پڑھوں، کی پڑھنا ہے؟ پہلا لفظ الف انار ہے، پڑھ۔ انار استاد جی، کھٹے نے، بٹیٹ نے جی۔ اے کی شے، اے کی شے، اے کی شے؟ اے ٹماٹر استاد جی۔ ٹے ٹماٹر۔ ٹماٹر۔ استاد جی کھٹے، استاد جی، اے لفظ پڑھن جاندے میرے دند کھٹے ہوندے نے استاد جی۔ تے مڑ توں کی پڑھنا؟ ساریاں چیزاں استاد جی کھٹیاں پڑھائی جاندے، میرے دند کھٹے ہو گئے۔ او پڑھ، پڑھن آیا توں، کھاون آیا کچھ؟ ٹے ٹماٹر۔ ٹے کھٹے استاد جی، ٹماٹر، ٹے کھٹے، ٹماٹر کھٹے۔ اچھا، اے کہ پے نال کی شے، پے نال اے کی بنیا ہویا ہے؟ پکھا، پکھا۔ پکھا، پنکھا۔ پکھا، پے نال پکھا۔ او یار، پنکھا پڑھ توں، اردو چ پڑھ۔ پکھا استاد جی، ساڈے گھر ہی پکھا لگے ہوئے استاد جی۔ ہاں۔ اک فرشی پکھا، میرے دادے دادے دے زمانے دا فرشی پکھا استاد۔ ہاں۔ اے پکھے خراب ہو جاندے نا، پے نال پکھا۔ تے مینوں اے پکھا نہیں استاد جی، آپاں لاونا۔ او یار، توں مینوں نہ پڑھا، آپ پڑھ میرے کول، پے نال پنکھا۔ چوسنی زور مار رہا، مار لے، مار لے، چوسنی زور، زور مار رہا، ادھر پڑھ۔ پے نال پکھا استاد جی، پکھا۔ پنکھا۔ پکھا خراب ہے استاد جی، خراب ہے، نہیں پکھا۔ اے مڑ کی کراں اینوں؟ اے ساڈے گھرے خراب پیا استاد جی، پچھلے 6 سالاں توں جی۔ پے نال پکھا۔ اے چھت والا کہ فرشی استاد جی پکھا؟ او یار، چھت والا یا فرشی، توں پڑھن آیا کہ مینوں پڑھاون آیا؟ توں کیا، توں شاگرد بنیا بیٹھا، میرے سر دی پیڑ بن گیا۔ مینوں تاں لگدا ہور بادام لونے پوسن، من 2 من کھاون، تینوں پڑھاون واسطے۔ اے کی، بے نال کی شے، کی شے؟ اے کناں والی۔ کی شے؟ اے بکری، بکری۔ بکری۔ بکری، شاباش۔ بے نال کے؟ بکری ہے جی۔ بکری، شاباش۔ جی، اے بکری سون والی بکری ہے، پھنڈر بکری ہے؟ او یار، توں پھنڈر نوں سون والی نوں کی آکھنا ہے؟ بس کھلی اتے بنی کھلی ہے۔ اے رنگ ویکھ کیڈا سوہنا ایندا، بھورے رنگ دی، سوہنے رنگ دی اے۔ استاد جی، سوہن والی پھنڈر بکری اے، اے پسلیاں تے لسی بکری اے استاد جی۔ او یار، توں اینوں کیا آکھنا؟ توں پڑھ ب نال بکری۔ ساڈے گھرے بکریاں، میرے چاچے بکریاں رکھی ہوئی استاد جی، ب نال بکریاں۔ ہاں، بس ب نال بکری یاد رکھ، چنگی طرح یاد کر اینوں، ب نال بکری۔ او استاد جی، میری بکری، مینوں چیتا آ گیا، پٹھے گھتے۔ اوئے بڑے، اوئے ایدھر پڑھ، او بکری کدے؟ او بکری، اوئے۔ استاد جی، بکری۔ اوئے ایدھر پڑھ۔ او بکری۔ او پاگل ہو رہا۔ اوئے، اوئے۔